کردا، اللہ بہتر کردا، لہٰذا اسیں صحیح نہیں۔ اوہناں نوں وی بھکھ لگی۔ جناب، دعا شعا منگ کے تے فیر آ جاؤ۔ چلو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی سجناں، ساتھیاں نوں، دوستاں نوں، ویراں نوں، بھراواں نوں تے بھیناں نوں تے ویکھن آلیاں نوں، چاہن آلیاں نوں۔ امید کرنے آں سارے خیر عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ تے اج دا ولاگ کرنے آں جی سٹارٹ۔ تے اج جمعۃ المبارک ہے ماشاءاللہ، تے اسیں ہن چلے آں جناب جمعہ پڑھن، نہا دھو کے، کپڑے شپڑے پا کے ماشاءاللہ، تے جا کے مسجد چ نماز پڑھیے جمعے دی، جمعہ پڑھیے جمعۃ المبارک ماشاءاللہ۔ تے اوتھے نالے سلام پڑھنا جی ساجد بھائی نے خوبصورت آواز دے نال ماشاءاللہ، تے اوہ وی انشاءاللہ تہانوں ضرور سناواں گے اوہناں دی آواز چ سلام سرکار تے اوہ پڑھن گے۔ ٹھیک ہے دوستو، تے اوس توں بعد فیر انشاءاللہ باقی وی تہاڈے نال کرنے آں گلاں باتاں۔ تسیں ساڈے نال نال رہنا ہے۔ تے سب توں پہلاں ساڈے چینل نوں سبسکرائب کر لو، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ ٹھیک ہے، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ویڈیو ساڈی نویں آئے تے اوہ تہاڈے تک ضرور پہنچے دوستو۔ تے تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے۔ تے ہن چلیے جناب جمعہ پڑھن۔ ٹھیک ہے سجنو، چلو جی۔ کی زیارت کا دن، ایسے روزے قیامت پہ لاکھوں سلام، مصطفیٰ جانِ رحمت پہ لاکھوں سلام، شمعِ بزمِ ہدایت پہ لاکھوں سلام۔ جن کے چہرے کو رب نے کہا والضحیٰ، جن کے چہرے کو رب نے کہا والضحیٰ، ایسی سوہنی صورت پہ لاکھوں سلام، شمعِ بزمِ ہدایت پہ لاکھوں سلام۔ سیدہ طیبہ طاہرہ ساجدہ، سیدہ طاہرہ طیبہ طاہرہ، جانِ احمد کی راحت پہ لاکھوں سلام، مصطفیٰ جانِ رحمت پہ لاکھوں سلام، شمعِ بزمِ ہدایت پہ لاکھوں سلام۔ الصلاۃ میں سبز گنبد کے مکین، السلام یا رحمۃ للعالمین۔ سبحان اللہ۔ یا رسول اللہ، تیرے سوا تیری بارگاہ وچ اساں نکمیاں نوں کون جانے۔ اوتھے تے جبرائیل یا الٰہی، واسطۂ آلِ و اصحابِ رسول، ایہہ سلامِ عاجزانہ ہو قبول۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وأدخلنا الجنة مع الأبرار، يا عزيز يا غفار يا رب العالمين، يا إله العالمين. لو جی، ماشاءاللہ بارش ہون ڈئی وی اے تے اللہ تعالیٰ اپنی رحمت دی بارش ای پائے، کیونکہ فصلاں پکی دیاں نیں تے زیادہ بارش ہوئی نا تے نقصان ہو جانا۔ بہرحال اللہ بہتر کردا اے، اللہ بہتر کرے گا انشاءاللہ۔ ایدھر مارو کیمرہ جی۔ اچھا جی۔ زمیندار نیں۔ بارش ہونی چاہیدی اے کہ نہیں؟ کیوں، کی ہویا؟ اللہ دا کرم ہونا چاہیدا۔ اوہ کرم۔ نہیں، اللہ دی رحمت ہونی چاہیدی اے۔ کی نقصان نیں بارش دے ایس ٹائم، ایہہ دسنا تسیں۔ ایہدے وچ نقصان وی نہیں ہے، جیہڑا اللہ نے کم کرنا اوہدے وچ۔ پر لیکن ہن فصل یعنی پکی دی اے۔ پکی دی اے، اینڈ پروسیس، یعنی کہ ہن وڈھنی اے عوام نے تے کترنی اے۔ ہاں۔ تے بعد چ دانے گھر آئے نیں تے ہن فصل وڈھن والی، عوام بہن والی سی بس واڈھی۔ تے ہن بارش ہو گئی اے، اس بارے تہاڈا کی کہنا؟ ہاں، ایہہ بارش ہون ڈئی آ تے اللہ دا کرم ہون ڈیا۔ اوہنے زہر پاؤنے نیں جیہڑے پائے نیں اوہناں۔ اچھا۔ ہاں۔ کنا کو پا چھڑیا سی تساں زہر؟ زہر بڑا پایا لوکاں۔ اچھا، تساں کجھ نہیں پایا؟ ہاں، کجھ نہیں پایا۔ ایہہ نا دیسی روڑی پائی آ جی۔ نہیں۔ ہاں۔ پایا ای کوئی نہیں، اللہ نے دینا تے آ کر۔ ہاں، ٹھیک اے جی۔ ایہناں نے جناب، ایہہ جناب ساڈے نے پنڈ دی مشہور جناب دکان۔ مارو جی پراں نوں کیمرہ۔ ایہہ وے زمیندار، ایہہ زمیندار نوں پچھو۔ ہاں، ایہہ بھائی ہوراں نال گل کرو۔ ایہہ ایس ٹائم بارش دے کی نقصانات نیں زمینداراں نوں، سانوں، تہانوں؟ حساب لاؤ۔ ایہہ بارش جیہڑی ہو رہی اے، ایہدے بارے۔ ہیں؟ اوہ لگا لکن۔ کیہڑا زمیندار؟ اوہ نہیں، رہن دے یار، اوہ کوئی بندہ، کوئی بابا لبھنا۔ لو جی، برف باری ہو رہی جے جناب، بارش، بہت تیز بارش ہون ڈئی اے جی۔ تے وچ برف عین پین لگ پئی اے، جیہنوں گلا کہندے نیں پنجابی چ۔ اوئے ہوئے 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 ہوئے۔ تے اللہ تعالیٰ جی جناب اپنی رحمت دی پائے، کیونکہ نقصان بڑا ہو جانا فصلاں نوں۔ تے باقی اللہ تعالیٰ بہتر ای کردا اے جی۔ اوہو، بارش ای بڑی ہو رہی اے یار۔ تے ایہہ بندے جمعہ پڑھ کے آئے نیں تے ایتھے ای ٹکو گئے نیں۔ ایہناں نے آئے قبرستان دعا منگن تے جناب ایہہ دکان تے بریک لا لئی اے ایہناں نے۔ تے بارش بڑی ہو رہی اے، زبردست قسم دی بارش۔ لو جی، ایہہ برف باری ہون ڈئی جی۔ اوہو ہو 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 ہو۔ بڑی بارش اے یار۔ شمیا، کی خیال اے بارش دے بارے چ تیرا؟ ہیں؟ کنی کو ہون ڈئی اے؟ بارش بارش ہو رہی اے کہ بارش ہون ڈئی اے، ایہہ فصلاں نوں کنا نقصان اے؟ ایہدا نقصان ای اے، اوہ جیہڑا رحمت کرن ڈیا نا، اتوں بارش پا آیا۔ ہاں جی۔ اوہ ہون وی کہندے، صرف سانوں ہدایت کردا کہ بندے دے پتر بن جاؤ۔ ہاں جی، آہو، صحیح گل اے، ٹھیک اے۔ صحیح گل۔ ساڈا نقصان کوئی نہیں کردا۔ اللہ بہتر ای کردا اے۔ جو کردا اللہ بہتر کردا، لہٰذا اسیں صحیح نہیں۔ اسیں صحیح۔ صحیح گل۔ اللہ دی راہ چ یعنی کہ حصہ نہیں کڈھدے لوک، عشر زکوٰۃ نہیں دیندے، اوہدی اوہ تے بڑی وڈی گل آ، میں وچوں تیرا دشمن آ، توں میرا دشمن آ۔ ہاں، صحیح گل اے۔ خیر دی اک دوجے واسطے اسیں دعا نہیں منگنی۔ اینج ای گل۔ ہر بندے نوں اپنا ای اے۔ نفرت دی نگاہ نال وی ویکھنا وی مریا نئیں ایہہ۔ ہاں، میرا ای ڈھڈ بھر جے۔ ہن پٹھے لیان جانا تسیں۔ ایہو جیہے موسم چ کنج جاؤ گے ہن؟ ایہو جیہے موسم چ ہن مجبوری آ۔ اوسے طرح جانا، جانور رکھے نیں۔ مجبوری۔ جے مینوں بھکھ لگی تے میں نان کھان آیا۔ اوہناں نوں وی بھکھ لگی، اوہناں نے وی کہیا۔ چلو ٹھیک اے جی، بارش ہو گئی اے بند۔ تے چلیے جناب ہن، تے جناب قبرستان دعا شعا منگیے، تے جناب دعا شعا منگ کے تے فیر آئیے۔ چلو۔ طوفانی بارش ہو رہی اے جی، اللہ معاف کرے۔ تے بڑا نقصان اے یار فصلاں نوں وی، تے عین پین ڈئی اے یار۔ بارش بہت تیز اے، طوفانی بارش اے تے نال عین پین ڈئی عین۔ اوئے ہوئے ہوئے، برف باری۔ بارش اینی کو ہون ڈئی اے کہ یار جیہڑی نئیں ہونی چاہیدی، ٹھیک اے۔ تے گلا پین ڈیا وا، گلا، جیہنوں پنجابی چ گلا کہندے آں اسیں، عین عین پین ڈئی اے جی۔ تے بہت زیادہ ایہہ نقصان اے فصلاں واسطے، لیکن لوک اللہ دی راہ چ خرچ کرن کرن، عشر زکوٰۃ کڈھن کرن، تے فیر اللہ تعالیٰ نقصان نئیں کردا۔ نقصان ویسے وی کوئی نئیں، اللہ تعالیٰ بہتر ای کردا اے۔ تے اللہ تعالیٰ رحمت دی پائے اپنی بارش کہ مزید جیہڑیاں نیں اوہ بارش نہ ہوئے کہ جیہدی وجہ نال نقصان ہوئے۔ اللہ معاف کرے۔ ٹھیک اے سجنو، تے تسیں وی دعا کرنی اے کہ اللہ تعالیٰ جیہڑا نا اوہ کساناں دا جیہڑا نقصان نہ ہوئے۔ ہن فصل پکی دی اے تے اللہ تعالیٰ خیر خیریت نال یعنی کہ فصل جیہڑی اے ہن کساناں دے گھراں چ واپسی آ جائے۔ ٹھیک اے سجنو، تے بارش بہت زیادہ ہوئی اے، بڑی سپیڈ چ ہوئی اے، اولے پئے نیں، عین پئی اے۔ کی پانی رک گیا تہاڈا؟ بارش ای بڑی ہوئی اے۔ تے ایہدے کی نقصان نیں بارش دے، ایہہ دسنا تھوڑا جیہا تسیں۔ نئیں، عین کنی کو پئی اے؟ ایہہ تھوڑی پئی آ، شکر اللہ، اللہ معاف۔ ایہہ جی ساڈے زمیندار بھرا نیں تے بڑا زمیندار اے ایہناں دا، ماشاءاللہ۔ ایہناں ٹریکٹر وی رکھیا دا اے، جانور رکھے دے نیں، مجھاں رکھی دیاں نیں تے زمیندارے دا ای کم کردے نیں۔ تے ایہہ دسدے نیں کہ ایہہ بارش دے کی نقصانات نیں فصلاں نوں ایس ٹائم۔ جیہڑا چارہ، اوہدے پتر جیہے گھر گئے۔ اچھا۔ شٹالے دے۔ ٹھیک اے۔ اوہدے تے کنک۔ یعنی کہ شٹالے نوں وی نقصان اے۔ باہر پتر دیکھ لو، تہاڈے سامنے دیکھ لو۔ ٹھیک اے۔ اوہ پتر لائے نا۔ اچھا۔ پتر ہیلپ کر گئے۔ اچھا۔ تے اوہ کنک دے دانے وی باہر گئے۔ کنک یعنی کہ سٹے جھڑ گئے نیں۔ ہاں جی۔ ایہہ دانے ننگے ہو گئے نیں۔ ہاں جی۔ ایہہ نقصان نیں۔ ہور کی نقصان اے؟ اللہ اوہ معاف کرے جی۔ فصل لمے پے گئی اے۔ نئیں، بچا، بچا ای آ۔ اجے بچا ای اے۔ اللہ تعالیٰ جے یعنی کہ ایتھے ای رک جے بارش، ہاں جی، تے ٹھیک اے کم۔ بالکل۔ باقی اللہ بہتر کردا اے۔ بے شک۔ کیونکہ اوہ اپنے بندے نال 70 ماواں توں ودھ کے پیار کردا اے۔ تے بندے دا نقصان تے نئیں کر سکدا اللہ تعالیٰ۔ کوئی نہ، کوئی نہ، کوئی نہ۔ ہور تے ایہہ نکاسی تہاڈی رک گئی اے، رک گئی، رک گئی۔ نالیاں بند ہو گئیاں۔ تے ویکھ لو سجنو، بارش اینی کو ہوئی اے کہ پانی جناب نالیاں کولوں پانی جیہڑا نا اوہ سانبھیا نئیں جان ڈیا وا۔ تے حویلیاں چ، ایہناں دی حویلی جان ڈیا وا پانی چ، جتھے ایہناں نے اپنیاں مجھاں رکھی دیاں نیں، بھینساں رکھی دیاں نیں۔ تے ٹھیک اے۔ لو وی دوستو، اج دا ولاگ ایتھے ای کرنے آں اینڈ۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسنا، لائک کرنا، شیئر کرنا، ساڈے چینل نوں کرنا سبسکرائب تے بیل آئیکن دے بٹن نوں دبانا اے کہ نیکسٹ جدوں وی ویڈیو آئے ساڈی تہاڈے تک ضرور پہنچے۔ تے اپنا تے اپنے پیاریاں دا رکھنا خیال، ماں باپ دی کرنی اے سیوا، نماز ضرور پڑھنی اے تے سانوں وی رکھنا دعاواں چ یاد۔ انشاءاللہ فیر ہوئے گی ملاقات اگلے ولاگ چ۔ اودوں تک سانوں دیو اجازت۔ اوکے، اللہ حافظ، السلام علیکم۔